شیر مشہور بلپیاں توں، پچھ ختم بلاپے جنگ توں۔ ایہہ منیا جھنگ دے بندیاں دا رنگ وکھرا ہے کاشف رنگ توں۔ جیہڑے ڈنگ گزرن میرے جھنگ دے وچ، قربان ونجاں ڈنگ ڈنگ توں۔ چنگا ظرف ہے جھنگ دے بندیاں دا، جیند وار چھڑیندن سنگ توں۔ مہربانی جی۔ چلو، استاد دے حکم دی تعمیل کریندے ہیں۔ ساڈے مقامی شاعر ہن، مزاحیہ شاعر ہن، جناب سعید احمد سعید صاحب، آون 2 منٹ دی حاضری دین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، ہور کوئی نہیں، میرا پہلا مشاعرہ ای، اج تائیں میں سٹیج تے یا کسے ویڈیو میں نہیں بھریا۔ اک جھجکا ہوندا ہے بندے نوں۔ لیکن میں نا تسی سارے بھراواں کولوں اجازت لیساں۔ جیہڑا کوئی نکا سکا کوئی گھٹ ودھ ہووے تے مینوں محسوس نہ کریا۔ تے بھائی اتھے وسن تے ولن دی چس نہ رہی، جداں لگدیاں رخ پرتا لئے۔ اتھے وسن تے ولن دی چس نہ رہی، جداں لگدیاں رخ پرتا لئے۔ ساری واسیاں بولن بند کر لئے، میں وی چپ دی حلف اٹھا لئے۔ اکا کائنا دل سعید اجڑن تے، مجبوریاں گھر چھڑوا لئے، آپوں ڈاڈھیاں نال نہ لڑ سگیم، چپ کر کے بھانڈے چا لئے۔ چپ کر کے بھانڈے چا لئے۔ چپ کر کے بھانڈے چا لئے۔ تے ساڈا پیار مثال ہے بچیاں دی۔ ساڈا پیار مثال ہے بچیاں دی، ہکے بہہ ونجنا، ہکے نس پونا۔ تے ہک پل اچ سعید سائیں ہو ونجنا، ہکے رس پونا، ہکے رس پونا۔ تے اودھر دیاں بدلاں نت چڑھنا، کدی ٹل ونجنا، کدی وس پونا۔ تے ہکے تھار تے بیٹھیاں واہ قسمت، ہکے رو پونا، ہکے ہن ہک مزاحیہ ہو جاوے تے مڑ اجازت۔ بھئی انجے اٹھیوم تے وت رلک پیوم، ایڈا کوئی نہ کیتا غور آئی۔ واہ واہ۔ تے جتی پیندیاں بالکل سر نہ رہی، انج آیا ذہن تے بھور آئی۔ واہ۔ پتہ لگا جد سارے شہر دے وچ، ہکے واری مچ گیا شور آئی، پئی نظر سعید دے پیراں تے ہک ہور پولا، ہک ہور۔ ہاں جی، ہاں جی۔ او آئی بھئی اساں رقبہ لے لیا ٹھیکے تے، ساڈی عمر سعید خوار ہو گئی، تے ساڈی جال تے ہو گئی ہر شے ڈیمیج، پہلے مونگی تے مڑ جوار ہو گئی۔ جداں سنیا یو ست دیری دی، ساڈے ساہ دی تنگ رفتار ہو گئی، کاروبار کرن دی چس آ گئی، کلے 14 ست کھلوار۔ بندے نفعیاں نوں کاروبار کریندن، اساں جھلے سجن کسارے۔ بندے نفعیاں نوں کاروبار کریندن، اساں جھلے سجن کسارے۔ ساڈی آخری فصل وی ڈیمیج ہو گئی، وٹے کئی نہ مول گوارے۔ رہی بچت کجھ توڑے ٹھیکہ سہی، او وی گھروں بھریا مار وچارے۔ میں وی بکھ توں مر ویساں، دتے چھوڑن سعید کیارے۔ کیہڑا جاوید؟ او نہیں یار، وسیب دی گل ہے یار۔ او نہیں، نہیں۔ آکھو تاں تہانوں نظم سنا چھوڑاں۔ ہاں، تے پہلے لکھنا چھوڑ گیا ساں، شاعری توں مکھ موڑ گیا ساں۔ مڑ کے قلم اٹھاونی پئے گئی، گل کتھ یار سناونی پئے گئی۔ تہاڈے بانے اوکھی کائی نہیں، شاعری کرنی سوکھی کائی نہیں۔ اپنے یا کہیں غیر توں پچھو، وڈے جا کہیں شہر توں پچھو۔ فقرہ فقرہ جوڑنا پوندا ہے، گھر تے بار وی چھوڑنا پوندا ہے۔ سچی کرنی ہے، ڈرنا کوئی نہیں، کہیں دی قبرے وڑنا کوئی نہیں۔ سوچاں دی پروات کرنا، گل دا ہن آغاز کرنا۔ ویہلے راہن دا فائدہ کوئی نہیں، گھر اچ باہن دا فائدہ کوئی نہیں۔ سوچیا کیہڑے کھاتے وڑیے، فائدے آلا کم کوئی کریے۔ لالچ چورو چور چا کیتا، مینوں بکھ مجبور چا کیتا۔ لالچ چورو چور چا کیتا، مینوں بکھ مجبور چا کیتا۔ گھر تے بار وسار کے اٹھیوں، کمان دے کاروبار چ اٹھیوں۔ ہور تاں مینوں غم وی کوئی نہ، ہک بندے دا کم وی کوئی نہ۔ سوچیا کہیں نوں نال رلا لیں، چنگا کوئی بھائیوال بنا لیں۔ سکیاں دی ہن ڈھال دوئی، صفدر تے اقبال دوئی۔ رشتے دار خیال اچ آیوم، ونج کے حال حوال سنایوم۔ میرے حال تے کرم کماؤ، مینوں کم اے نال رلاؤ۔ سارے نیلے دیلے ہو گئے، جان کے اندروں میلے ہو گئے۔ ککھ وی نہ احساس کیتو نے، سدھا صاف جواب دتو نے۔ بھوراں نال رلاونا کوئی نہیں، جان کے گھاٹا پاونا کوئی نہیں۔ حرص توں ڈھڈ اچ ہس بدنیتی، یار شریف وی چپ چا کیتی۔ رہی ہور کسے دی رکھنی کائی نہیں، جیہڑی نند نال ہوئی ہے دسنی کائی نہیں۔ بے تکیائی توں بل وی گھٹیوم، کاوڑ کر کے واپس ہٹیوم۔ بے تکیائی توں بل وی گھٹیوم، کاوڑ کر کے واپس ہٹیوم۔ پکا شوق دا قصہ رکھیا، لالے نال تے حصہ رکھیا۔ گن گن پورے پودے کیتے، بھن گھڑ کر کے سودے کیتے۔ ککراں دے وچ دھکے کھادے، قسمت تے ہن گھاٹے وادھے۔ گل اے اپنے پاس چ رکھی، نفعیاں دی میں آس چ رکھی۔ پجاں چھلن دا ویلا آیا، لیبر گھت کماند چھلایا۔ اپنی آپ تیاریاں کر کے، چھوڑیاں توڑ ٹرالیاں بھر کے۔ نہ کہیں دسیا نہ سمجھایا، مل چا یکدم ریٹ گھٹایا۔ گنے مل تے جا بھگتائے، سامنے سی پی آر جو آئے۔ کیتا آپ حساب وے ڈٹھم، راتی چائیں کے خواب وے ڈٹھم۔ کیا بات ہے، واہ جی واہ، واہ بھائی۔ ہن کنہاں وپاریاں دے ناں ہن، چلو محسوس نہ کریا تے۔ واقف ہاں میں حال تے ہر ہک گل دا، بھیڑا ویکھ کے منہ افضل دا۔ گو محسوس کریندا نہیں ہے، اندروں گل کڈھیندا نہیں ہے۔ گھاٹے پیر جنا تاں لیندے ہن سکھ۔ واقف ہاں میں ہر ہک گل دا، بھیڑا ویکھ کے منہ افضل دا۔ گو محسوس کریندا نہیں ہے، اندروں گل کڈھیندا نہیں ہے۔ گھاٹے پیر جنا تاں لیندن، سکھ تے صحت گھٹا تاں لیندن۔ تا زندگی دا بن گیا روگی، نصرت جائے انج بھیڑی بھوگی۔ سعید انج ختم حساب اے میرا، کم توں صاف جواب اے میرا۔ ہاں، نہ کہیں نوں سعید ناراض کریندا ہے، ہن توبہ توبہ ریاض کریندا ہے۔ پتر ہوٹل چھوڑ کے گھر نہ آمدے، نہ اے اتنے گھاٹے پمدے۔ ہر کہیں اپنا حال ونجایا، ساہاں دے نال اے محرم جایا۔ ہاں، گلاں ساریاں کریے کھریاں، اس وی سائے سائے چٹیاں بھریاں۔ ہن کھول کے گل ارشاد دی دساں، گھر پئے ہوئے ڈھیر فساد دی دساں۔ لڑدی روز سمانی رہی اس، نہ گھر اچ کائی اکھرانی رہی اس۔ ہاں۔ لہہ گیا ہے ہن یار اجاکا، بھاویں ہے کوئی چودھری ماکھا۔ ہر کوئی روندا ہے اپنے غم توں، واری جاوے ماں اسلم توں۔ اپنے دل نوں میں سمجھایا، چوکھا ہے توں گھاٹا پایا۔ اے تاں ایڈا قصہ ہی کوئی نہ، میرا اتنا حصہ ہی کوئی نہ۔ اتنا ہی سن کے پے گیوم ڈھلا، خریدیا ہے جاں 60-70 کلہ۔ اوہدا اتنا قرضہ کون بھریسی، اپنی بھوئیں تے ڈھور وچیسی۔ سارے بڈ گئے، کوئی نہ تریا، ڈنگر ویچ کے قرضہ بھریا۔ ساڈے وانگوں پھتھا ہی کوئی نہیں، اجن وی قرضہ لتھا کوئی نہیں۔ جے تائیں کاروبار وی کوئی نہ، سر تے ادھار وی کوئی نہ۔ راتی سمدے سکھی ہاسے، بھاویں کھمدے رکھی ہاسے، راتی سمدے سکھی ہاسے۔ وائے توں باہلا کم چا کیتا، ڈکھی اپنا دم چا کیتا ہے۔ ساہ ساہ ہن پئے اوکھے لنگھدن۔ گھر دے گھر دا خرچہ منگدن، بچے وی مکھ موڑی ویندن، ابو سدنا چھوڑی ویندن۔ بھئی بچے وی مکھ موڑی ویندن، ابو سدنا چھوڑی ویندن۔ جٹ ہن سانوں باہن نہیں دیندے، اپنے گھر وی راہن نہیں دیندے۔ کتھے جیویے، کتھے مریے، جٹاں نوں کیویں راضی کریے؟ باہر آئے کملے جھلے لگدے، گھر ونجیے تاں کھلے لگدے۔ گھر آ کھانا کھندا کوئی نہیں، بالاں کول آ سمدا کوئی نہیں۔ باہرے راہندن، باہرے سمدن، ہوٹل توں چا پاپے کھندن۔ او پکی نیتی ہے، کے ہن کرنا ہے؟ تو رزلٹ تاں ہونا چاہیدا نا۔ پکی نیتی ہے، کے ہن کرنا ہے؟ ڈبی جہاز ڈب کے مرنا ہے۔ سوچ اے سعید سیانی کوئی نوں، نہراں دے وچ پانی کوئی نوں۔ سوچ اے سعید سیانی کوئی نوں، نہراں دے وچ پانی کوئی نوں۔ کیہڑے پاسے ونج کے مریے، رخ ہن تریموں ہیڈ the کریے۔ اپنا گڈیا آپے چائیے، ساہاں دا سلسلہ یار مکائیے۔ بھاویں بال یتیم ہو جاسن، سر گئے قرضے مگروں لاسن، ساڈے ساہ وی گپ ہو ویسن، جٹ وی دھوک تے چپ۔ اچھا۔